ہے غیب دا علم خدا نو، ہے غیب دا علم خدا نو، اس علم وچ رب دا کوئی یار نہیں، ہے غیب دا علم خدا نو، اس علم وچ رب دا کوئی یار نہیں۔ گل سن میری نادانا، انہاں مردیاں نو تو پکار نہیں، تینوں کچھ دے نہیں ہو سکدے، تینوں کچھ دے نہیں ہو سکدے، انہاں مردیاں نو کچھ اختیار نہیں۔ كثيرا وذكرا كثيرا شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا محمد عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين۔ تمام کائنات کا خلاصہ، ساری دنیا اور مخلوقات کا خلاصہ اللہ رب ذوالجلال والکبریاء نے بنایا ہے وجود محمد صلی اللہ علیہ وسلم۔ جب دنیا کے میدان کے اندر ہمارے آقا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے متعلق دنیا کوئی ایسا منصوبہ بناتی ہے کہ اس پیغمبر کو اور اس رسول کو دنیا کے میدان کے اندر کسی طریقے سے ناکام کر دے، کسی طریقے سے ان کو بدنام کر دے، تو اللہ اس دنیا کے منصوبے کو، سازش کو ایسا ناکام بناتے ہیں
اور اپنے پیغمبر کو سر بلند کرنے کے لیے اللہ عرش معلی سے قرآن مقدس کا نزول کر دیتے ہیں، تاکہ میرے پیغمبر کے خلاف جتنی سازشیں ہو رہی ہیں، جتنی تدبیریں ہو رہی ہیں، یہ ساری کی ساری ملیا میٹ ہو کے خاک کے اندر ملا دی جائیں۔ مشرکین مکہ نے 1000 قسم کے منصوبے بنائے، ہر منصوبے میں ناکام ہو گئے۔ آخر کار نضر بن حارث، عقبہ بن ابی معیط، یہ دونوں سردار یہودیوں کے علماء کے پاس جاتے ہیں سازش اور منصوبے کو کامیاب کرنے کے لیے۔ جب یہ دونوں گئے تو یہودیوں نے ان کو پیغمبر کے خلاف ایک نئی سازش تیار کر کے ان کے ہاتھوں کے اندر دے دی کہ جاؤ، اگر اس پیغمبر کے خلاف تم نے کامیابی کی راہ دیکھنا چاہتے ہو تو پھر جا کے اس پیغمبر اور رسول سے 3 سوال کرو۔ اگر 3 سوالوں کے جواب دے دیتا ہے تو ٹھیک ہے، اگر 3 سوالوں کا جواب نہیں دے سکتا پھر رسول ماننے کی ضرورت نہیں ہے۔ حقیقت یہ ہے کہ یہودیوں کو اس بات کا علم نہیں تھا، جس بات کی طلب کے اندر انہوں نے سوال کیا ہے اور مشرکین مکہ کو پٹی پڑھائی ہے۔ یہودی عالم اصل خود اس جستجو میں تھے کہ ان 3 سوالوں کی حقیقت کے ہمیں علم ہونا چاہیے کہ یہ 3 چیزیں ہیں کیا چیز، اور ان کو یہ یقین تھا کہ ان 3 چیزوں کا علم ہمارے پاس نہیں آ سکتا جب تک کوئی سچا پیغمبر اور رسول اس بات کا علم نہ دے ہم کو۔ یہودیوں کو اس بات کا پتہ نہیں کہ روح کسے کہتے ہیں، یہودیوں کو اس بات کا پتہ نہیں ہے کہ اصحاب کہف والے کیا تھے، یہودیوں کو یہ پتہ نہیں ہے کہ ذوالقرنین کون تھا، کس طرح کا تھا، اس بات کا ان کو علم نہیں تھا۔ وہ اس بات کا علم حاصل کرنا چاہتے تھے لیکن کوئی ذریعہ نہیں تھا۔ جب مشرکین مکہ آئے تو یہودیوں کو موقع ہاتھ آ گیا، انہوں نے کہا کہ یار اس رسول اور پیغمبر سے سوال کرو، اگر یہ جواب دے دے گا تو سچا رسول ہے، تو جواب نہیں دے گا تو پھر اس کو رسول ماننے کی ضرورت۔ ان کا یہ تھا کہ اگر جواب دے دے گا تو ہمارے علم میں اضافہ ہو جائے گا، اگر جواب نہیں دے دے گا تو پھر یہ بدنام ہو جائے گا، اس کے خلاف پراپیکنڈا ہوگا، بازاروں کے اندر بدنامی ہوگی، یہ دنیا کے اندر اس کا چلنا پھرنا محال ہو جائے گا۔ وہ لوگ آئے اور پیغمبر سے انہوں نے سوال کیا، یسألونک عن الروح، اے اللہ کے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، ہم آپ سے 3 سوال لے کر آئے ہیں، ان 3 سوالوں کا جواب ہمیں چاہیے۔ سب سے پہلا سوال ہمارا یہ ہے کہ جو ہم سنتے رہتے ہیں کہ ایک روح ہوتی ہے، روح کے یہ کرشمے ہوتے ہیں، روح کے اندر یہ کرنٹ ہوتا ہے، یہ حرکت ہوتی ہے کہ جسم میں داخل ہوتی ہے، یہ ہو جاتا ہے وہ ہو جاتا ہے، تو اس بات کا ہمیں علم ہونا چاہیے کہ روح ہے کیا چیز۔ اللہ کے پاک پیغمبر سے انہوں نے یہ سوال کیا۔ اصحاب کہف والے جو نوجوان اپنے گھر بار کو چھوڑ کے چلے گئے، اپنے وطن کو چھوڑ کے چلے گئے، اپنے عیش نشاط کو چھوڑ کے چلے گئے، وہ کون تھے، کیسے تھے، کہاں گئے،
کتنی دیر گھر سے غائب رہ گئے، ان کے ساتھ جو معاملہ ہوا تھا اس کی ہمیں حقیقت بتلانی چاہیے، روح کی حقیقت بتلاؤ، اصحاب کہف کی حقیقت بتلاؤ، اور ذوالقرنین بادشاہ کی بھی ہمیں حقیقت بتاؤ کہ وہ اللہ کا ولی ہے یا اللہ کا نبی ہے یا کوئی بادشاہ ہے جس نے اتنا لمبی مسافت کا سفر کیا ہے۔ مشرق سے اس نے سفر شروع کیا تو مغرب کے کنارے تک سفر کرتا ہی چلا گیا، اتنی دور دراز کے علاقے تک پہنچا۔ وہ کون ہے؟ وہ کون ہے؟ بس یہ تین ہمارے سوال ہیں، ان کا جواب چاہیے ہمیں۔ اللہ کے پاک پیغمبر نے کہا یار کل آنا تو میں جواب دوں گا، آج میرے پاس جواب، آج میرے پاس جواب، زور سے بولو، اج میرے کولو ان سوالاں دا جواب کوئی نہیں، کل میرے کولو آؤ تے میں تانوں تفصیل دے نال جواب دے دے ساں۔ معلوم ہوندا ہے کہ میرے پیغمبر نو انہاں چیزاں دا پتہ ہویا تا جواب اج دیوے نا کل دے آکھن دی لوڑ۔ جیڑا کل واسطے مہلت پیا منگدا ہے معلوم ہوندا ہے کہ انتظار ہے، معلوم ہوندی ہے او کسے دی انتظار پیا کردا ہے تے انتظار اس نو ہوندی ہے جڑا کسے دا محتاج ہووے۔ میرا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ساری کائنات دے اندر شان دے لحاظ نال اعلی تے عرفہ تے اولا تے ازکا ہے، لیکن اے دے باوجود انتظار کس دی کردا ہے؟ اللہ دے آرڈر تے حکم تے وحی دی انتظار دے اندر رہندا ہے کہ وحی آوے تے میرا کم بن ونجے تے میں سوالاں دا جواب دیواں۔ حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے جدوں کل دی گل کیتی ہے تے ایک گل وچ آکھنا بھول گئے، ایک گل آکھنا، او کیڑی گل ہے؟ زور نال بولو، پھر آکھو انشاء اللہ۔ جدوں بندے نو آکھو جو میں کل کم کرساں تے کل دے نال کے آکھنا ہے؟ انشاء اللہ ضرور آکھنا ہے۔ جے بندے اے گل نہ کیتی تاں وت کم او دا بننا کیوں؟ بندے دے آکھن نال تے بندے دیاں مرضیاں نال کم نہیں ہوندے۔ مرضی جب تک میرے مالک دی شامل نہ ہوئے، مرضی میرے خالق دی شامل نہ ہوئے، مرضی میرے مربی دی شامل نہ ہوئے، مرضی میرے محسن دی شامل نہ ہوئے، مرضی میرے صمد دی شامل نہ ہوئے، مرضی میرے احد دی شامل نہ ہوئے، مرضی میرے معبود دی شامل نہ ہوئے، مرضی میرے مسجود دی شامل نہ ہوئے، مرضی میرے مقصود دی شامل نہ ہوئے، مرضی میرے شہنشاہ دی شامل نہ ہوئے، مرضی میرے رازق دی شامل نہ ہوئے، مرضی میرے ناصر دی شامل نہ ہوئے، ساری کائنات زور لا لوے کچھ بن سکدا کوئی نہیں۔ اس واسطے اللہ کریم دے پاک پیغمبر نے ایک گل کیتی ہے جو کل دساں، کل آ گئی ہے جواب کوئی نہیں، پرسوں آئیے جواب کوئی نہیں، حتیٰ کہ 16 دن گزر گئے جواب کوئی نہیں، 16 دن گزر گئے جواب کوئی نہیں۔ 16 دنوں تو بعد اللہ پاک نے پیغمبر دی پریشانی نو دور کرن واسطے جیڑی سورت نازل کیتی اس سورت دا نام ہے سورۃ الکہف۔ سورت دا نام کہ سورۃ الکہف دا نام ہے۔ اللہ نے پوری سورت نازل کیتی ہے، وت یک بارگی سورت نازل کیتی ہے، رفتہ رفتہ بھی نہیں کیتی، مکمل سورت۔ کتنی مکمل سورت اللہ کریم نے نازل کیتی۔ اس مکمل سورت دے اندر اللہ نے مسئلے بھی مکمل دسے، مسئلے بھی مکمل دس دیتے۔ اللہ کریم دے پاک پیغمبر تے جدوں سورت لے کے آیا جبریل کلا نہیں آیا، کیونکہ اے سورت وڈے شانہ والی، اللہ پاک نے جبریل دے نال 70,000 فرشتہ بھیجے۔
کتنے آئے 70,000 نورانی فرشتیاں دی فوج آئی ہے جیڑی اگا پچھا نگرانی تے حفاظت دے نال سورت درمیان چا رہی ہے. سورت کاف نو جبریل اپنے ہتھاں وچ لے کے آ رہی ہے. اردا گرد 70,000 ملائکہ دا جم گھٹا. کتنی جم گھٹا؟ 70,000 ملائکہ دا جم گھٹا جڑا سورت نو لے کے رمضان رمضان آئے نے، رمکا آئے نے، سمکا آئے نے، بڑیاں شاناں دے نال آئے نے، بڑیاں دھونداں دے نال آئے نے، بڑیاں عزتاں دے نال سورت کاف آئی ہے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول. کیڑیاں شاناں والی سورت آئی ہے میرے محمد پاک دے اوتے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ سورۃ الکاف نو ایک جمعے والے دن تلاوت کر لوے اگلے جمعے تک ساریاں مصیبتاں کولوں بچ گیا. اج اس جمعے تے جی سورۃ الکاف دیاں آیتاں تلاوت کیتیاں اس سورت دی پڑھن دی برکت دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بندہ اگلے جمعے تک سارے فتنہ تے شرارتاں کولوں محفوظ راسی. حتیٰ کہ نبی کریم فرماندے نے انہاں 8 دناں وچ دجال دا فتنہ بھی آیا تاں وی اے سورت پڑھن والا دجال دے فتنے نالوں وی بچ ویسی. دجال دے فتنے نالوں بھی محفوظ ہو رہا سی. حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر فرمانے لوگوں جس بندے نے اس سورت دیاں آخری 10 آیتاں تے پہلیاں 10 آیتاں تلاوت کیتیاں تے پڑھ لیاں او دے پیراں تو لے کے تے سر تک نری روشنی ہی روشنی ہونی ہے، نور دیاں لائٹاں ہونیاں. تے جڑا ساری مکمل سورت نو پڑھ لے سی اس بندے دے قدماں تو لے کے اللہ دے عرش تک لائٹاں نور دیاں پیاں چل دیاں ہونیاں نے. حتیٰ کہ وہ روشنی اتنی ہونی ہے کہ دن قیامت دے ظلمت والے دن وچ بھی اس بندے نو اے دی روشنی نے فائدہ دیونا ہے. بڑیاں برکتاں والی سورت نازل ہوئی ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اوتے. جدوں سورت آئی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے او جبرائیل سورت تو لے کے آ گیا ہے، تو تا وہی لے کے آ گیا ہے، مینوں وہی دا پیغام مل گیا ہے، مینوں ایک گل دا جواب تا دیویں آ. اتنے دنوں تو میں انتظار پیا کردا تے تو سورت لے کے نازل کیوں نہیں ہویا؟ آکھے اے اللہ دے پاک پیغمبر جی جیڑی وجہ تو سورت نازل نہیں ہوئی، جیڑی وجہ تو میں پابند رہ گیا، اللہ پاک نے او وجہ قرآن دی سورت کاف وچ نازل کر دیتی ہے. اور اللہ نے قانون بھی بنا دیتا ہے کہ لا تقولن لشیء انی فاعل ذلك غدا الا ان یشاء اللہ واذکر ربک اذا نسیتا. اے اللہ دے پاک پیغمبر جی جڑی 16 دن تک تساں تے وہی بند رہی ہے اللہ نے اے وجہ دسی ہے کہ میرا پیغمبر جدو تیرے کولوں سوال کرن والے آئے نے آ کے سوال پہ کر دیں تے تو انہاں نو جواب پہ دینا وے کہ میں اس سوالاں دا جواب کل آؤ تے دے ساں. میرا پیغمبر اس کل دے نال تو میرا نام کیوں نہیں لیا؟ انشاءاللہ کیوں نہیں آکھی؟ اے میرا پاک پیغمبر میں 16 دن تو نہیں اس واسطے وہی بند چکیتی ہے تاکہ دنیا نو پتہ لگ ونجے کہ دنیا دے کسے بندے دیاں طاقتاں تے مرضیاں نہیں چل دیاں.
ارادے اور طاقت منشا اور مرضی کس دی چل دی ہے؟ اللہ دی مرضی تو بغیر کوئی برگ نہیں ہل سکدا. اس واسطے میرے پاک پیغمبر تساں جدوں گل کیتی ہے کل آسو تے میں جواب دے سا. کل وے تساں انشاءاللہ آکھنا بھول گئے ہو تے نہیں آکھیا. میرا پیغمبر سنن والا تا اے سمجھ سی جو آپ جو کرنا چاہے کر لیندا ہے. اج کرے تا مرضی ہے, کل کرے تا مرضی ہے. اے میرا پیغمبر تیری مرضی کلی نہیں چلدی, مرضی میری بھی تیری مرضی دے نال نال چلدی ہوندی ہے. اس واسطے میرے پاک پیغمبر جدوں بھی کسے نال وعدہ کرو تے گل کرو نال انشاءاللہ آکھنا ضروری. انشاءاللہ آکھنا. جے میرا نام نہ لے سو وقت شبہ پے سی کہ اے بھی کچھ کرنی والا, اے بھی کچھ ایدے واسطے بھی کچھ ہے جڑا آپو آدھا پہ یار کل کرسا. آپو نہیں آخنا میرا پیغمبر جدو آخنا جو کل کرسا تا کرسا جے او دی توفیق تے مرضی بن گئی. جے او دی مرضی نہ بنی میری مرضی تا ہے کل جواب دے سا, او دی مرضی ہے 16 دن بعد جواب دے سا. او دی مرضی 16 دن بعد, میرے پیغمبر دی مرضی کل. کس دی پوری ہوئی؟ قرآن کو لو پوچھو. سورۃ الکہف گواہ ہے, اس چیز دا علاج اور دوا ہے. شرک دے اندر جس نو لگ گئی ہے مرض, او دے واسطے اللہ نے سورۃ الکہف دا پڑھنا کر دیتا ہے فرض. اس واسطے جیڑا سورۃ الکہف نو فرض سمجھ کے پڑھدا ہے او دی زندگی دی طرز بن جاندی ہے. اونوں زندگی گزارنے دا طریقہ پتہ چل جاندا ہے کہ دنیا وچ شرک کیڑی چیز دا نام ہے اور توحید. سورۃ کہف نے آ کے قانون دس دیتا ہے کہ جب تک انشاءاللہ ناک سو کم بن سکدا, پھر اسے سورت دے اندر اللہ پاک نے اس انشاءاللہ دی وضاحت واسطے پورا واقعہ نازل کر دیتا کہ میرا پیغمبر انشاءاللہ نہ آکھنے دا نقصان کتنا ہے اور انشاءاللہ آکھنے دا فائدہ کتنا ہے. میرا پیغمبر آتے نو اسے سورت دے اندر دساں تاکہ دنیا نو پتہ چل جاوے کہ انشاءاللہ آکھنے دے نال انسان دی زندگی دے کم بگڑ دے نہیں سور دے نے. جڑا انشاءاللہ نہیں آکھدا او دا کوئی کم بندا. اس واسطے سورت کہف نازل ہوئی. اللہ پاک نے یہ مسئلہ وضاحت دے نال بیان کر دیتا کہ میرا پیغمبر ایک واقعہ سنا اپنی قوم نو کہ جڑے لوگ انشاءاللہ آکھ دن کتنے فائدے وچ رہندن, جڑے انشاءاللہ تو بغیر کام چلاندن کتنے نقصان تے خسارے وچ چلے ویندن. اے میرا پیغمبر میں تینو واقعہ سناندا تے تو پڑھ کے اس مکے والی قوم تے برادری نو سنائیا. اللہ فرماندے نے وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ. واضرب میرے پیغمبر بیان فرمائے. حکم کیا ہو رہا ہے؟ بیان فرمائے میرے پیغمبر. جب تک سورت نازل نہیں ہوئی پیغمبر نے بیان نہیں کیتا, چپ کر گئے, خاموش ہو گئے. تے جدو سورت نازل ہو گئی ہے اللہ فرماندے میرے پیغمبر ہن کیا کرنا ہے؟ واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحفظناهما بنخل وجعلنا بينهما زرعا. اے میرے پاک پیغمبر بیان کرو دو بھائیاں دا واقعہ تے قصہ. کہ کرو دو بھائیاں دا قصہ بیان کرو. باپ مالدار ہے, بڑا چودھری تے وڈیرا باپ ہے. جدو مریا ہے دو دے پترن, دوست دے دو دے بیٹے تے پترن. باپ دی وراثت دے وچوں حصہ اس نو بھی ملے ہے تے اس نو بھی مل گیا ہے. وراثت وچوں حصہ لونے تو بعد ایک پتر مومن تے دوسرا پتر مشرک ہے. ایک پتر ایک مومن ایک مشرک ہے. باپ ہک ہے ماں ہک ہے. ایک کچھ ہو رہے تے ایک ہو رہے. ایک دیاں مرضیاں نے
جے اللہ کافراں وچوں مومن پیدا کر دے تے مومناں وچوں کافر پیدا کر دے، مرغی وچوں انڈا پیدا کر دیندا ہے تے انڈے وچوں مرغی پیدا کر دیندا ہے، اے کیدیاں مرضیاں نے؟ اے کس دے قانون پہ چل دین، کس دیاں مرضیاں پہ چلدیاں نے، کس دیاں چاہتاں پہ چلدیاں نے؟ اللہ کریم نے آزر دے گھر وچوں ابراہیم نو پیدا چا کیتا ہے، اے کیدی مرضی ہوئی ہے؟ پیو بتاں دا اعلان پیا کردا ہے، آؤ لوگو بتاں دی پوجا کرو، پترا دے آؤ لوگو اپنے رب دی پوجا کرو، اے کس دی مرضی ہے؟ باپ کافراں دا سردار ہے تے بیٹا مسلماناں دا سردار ہے، نبیاں دے وچوں خلیل پیغمبر بن گئے، نوح علیہ السلام نبی ہے، نوح علیہ السلام اللہ دا نور نجی اللہ پیغمبر ہے، کشتی اتے چڑھ کے نجات پاون والا نبی ہے، جڑا او دے نطفے چوں پیدا پیا ہوندا ہے کنان و مشرک، کنان مشرک نبیاں وچوں کافر پیا بناندا ہے تے کافراں وچوں نبی پیا بناندا ہے، اے سارے قانون تے مرضیاں اپنی کون پیا چلاندا ہے؟ باپ تا ہکو ہے، پتر دو پیدا ہوئے نے تے ایک مشرک ہو گئی ہے تے ایک مومن ہو گئی ہے، مال وراثت جڑے ویلے تقسیم ہوئے ایک پتر نو ملے ہے جڑا کافر ہے، اس نے کہ کیتا ہے اپنی مال دولت دے نال زمیناں خرید کیتیاں نے، جائیداد خرید کیتی ہیں، باغات لاندا رہ گئی ہے، کھیتیاں لے لہاندا رہ گئی ہے، حتیٰ کہ تجارت کردیاں روز بروز ترقی وی ترقی من الادنا الی الاعلی کردا رہ گئی ہے، اج کچھ امیر ہے، کل اس تو زیادہ، پرسوں اس تو زیادہ، ترسوں اس تو زیادہ، امیر تو امیر ہوندا چلا گیا ہے، تے جڑا مومن پتر دے حصے دے اندر مال وراثت آیا ہے اس سارے دا سارا غریباں وچ تقسیم کیتا ہے، یتیماں نو تقسیم کیتا ہے، اللہ دے رستے وچ صدقہ کردا رہ گیا ہے، سب کچھ اللہ دے نام تے قربان کر کے تے غریب بن کے تے زندگی پہ گزاردا ہے، غریب بن کے جڑا اللہ دے نام تے سب کچھ دے دے او کی ہوندا ہے؟ او کی ہوندا ہے؟ اس غریب آکھدے، اس کی آکھدے غریب آدن تے جڑا دولت نو گن گن کے رکھے تے چھپا چھپا کے رکھے تے فقیر نو دوروں آندیاں ویکھے تے بخار آ ونجے، اسا کے آکھدن، اسا کے آدن اے بادشاہ امیر تے جڑا سب کچھ اللہ دے نام تے لٹاندا پیا اے غریب ہے، غریب آدمی سب کچھ اللہ دے نام تے قربان کر دیتا ہے، امیر بندے نے تجارت کیتی ہے، باغات لینے قسموں قسم دیاں تجارتاں کیتی ہیں تے فائدہ ہوئے تے راتوں رات کروڑ پتی ہو گئے، حالت چلدی رہ گئی ہے، آخر کار اللہ کریم نے قرآن مقدس دے اندر او دا تذکرہ بھی کیتا ہے تے اس دا تذکرہ بھی کیتا ہے، اس امیری دے اندر اس بندے نے کہتا ہے آدھا یار اے جتنا کچھ ہوندا پیا ہے میری اپنی مرضیاں نال پیا ہوندا ہے، میں اج اتنا امیر ہاں تے کل اتنا ہووے سا تے کل اتنا، دعا غریب آدمی سندا ہے او دا بھائی آدھا ہے بھائی جان اے تیرے وس وچ کچھ بھی کوئی نہیں، اے جڑا کچھ ہوندا پیا ہے میرے مالک دی مرضی دے نال پیا ہوندا ہے، اے میرے مربی دی مرضی نہ ہوے تا دنیا وچ کوئی کچھ بن نہیں سکدا، تو امیر پیا بندا تے میرے مالک دیاں مرضیاں دے نال پیا بندا ہے، جے میں غربت دے اندر دھکے پیا کھاندا تاں وی میری مالک دی مرضی ہے تاں میں اج ہو گئیاں، ورنہ تیری امیری دے اندر تیرا کوئی کمال نہیں، میری غریبی دے اندر بھی میرا کوئی زوال نہیں، اس وقت بھائی جان گلاں نہ کیتیاں کر، او دا شکر کیتا کر، جڑے ویلے مال نو ویکھے تاں ستی قسمت غریباں دی، ستی قسمت غریباں دی، بہرحال توجہ ہے نا، ستی قسمت کون جگاوے، ستی قسمت کون جگاوے، جدے اتوں تالے آپ چلاوے، توجہ ہے تواڈی، وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ
اللہ کریم فرماندے اے میرا پاک پیغمبر انہاں دو بھائیاں دا واقعہ تے قصہ سنا، غریب دیاں گلاں وی سنا تے امیر دیاں گلاں وی سنا۔ اللہ کے کیتا امیر دے نال تے کے کیتا غریب دے نال۔ اللہ فرماتا ہے جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا۔ اللہ کریم فرماندے میرا پاک پیغمبر انہاں دوواں دے وچوں ایک بندے نو میں امیر بنا دیتا ہے۔ کہ کیتا ہے انہاں دوواں وچوں امیر بنایا ہے۔ کنج امیر بنایا ہے؟ اللہ فرماتا ہے جنتین او دے دو باغ بنائے۔ کتنے باغ؟ دو باغ بن گئے۔ دوواں باغاں دے اندر اللہ فرماتا ہے من اعناب، انگوراں دے باغ۔ کیڑے؟ قیمتی باغ، انگوراں دے باغ لگ گئے نے۔ اے دو باغ لگے ہوئے انگوراں دے، پھر نال اللہ کے کیتا ہی اللہ فرماندا ہے وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ۔ اللہ فرماندا ہے انہاں دے ارد گرد چار چوفیر تے گھمر گھیر میں کھجوراں لائیاں۔ انگوراں دا باغ ہے، او دے کنارے کنارے تے دیوار دی شکل چ کھجوراں دا باغ ہے۔ وجعلنا بینہما زرعا۔ اللہ فرماندا ہے پھر انہاں دے درمیان کھجوراں دا باغ وی ہے، انگوراں دا باغ وی ہے، درمیان وچ اللہ فرماندا ہے کھیتی وی لائی، سر سبز کھیتی بھی لائی، سر سبز و شاداب لہلہاتی کھیت بھی لائے، باغات بھی لائے۔ اللہ پھر کے کیتا ہی اللہ فرماندا ہے انہاں باغاں دے وچوں کنج ہوئے کلتل جنتین آتت اکلہا ولم تظلم منہ شیئا۔ اللہ فرماندا ہے دوواں باغاں دے وچوں نہ انگوراں دے باغ دے پھل وچ کدے کمیاں ون دیتی ہے، نہ کھجوراں دے باغ وچ کدے کمیاں ون دیتی ہے، نہ اودی کھیتی تے غلے وچ کدی کمیاں ون دیتی ہے۔ ہر سال پھل آندا پیا دگنا در دگنا تے چگنا پیا آندا ہے، کسے سال وچ میں کوئی کمی آون نہیں دیتی۔ ایک درخت وچ بھی کمی آون پھلدے رہ گئے، بندے رہ گئے۔ اللہ کریم فرماندا ہے پھر میں کیا کہتا ہے وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهَرًا۔ اللہ فرماندے انہاں دے درمیان وچ نہر چلائی، پانی دی نہر چلا دیتی کہ بارشاں دی کمی ہو ونجے تے باغ سڑے نہیں، باغ سڑے نہیں، ضائع نہ ہوئے، برباد نہ ہوئے۔ اللہ کریم فرماندے نے میں او دے واسطے کتنی آسائشاں بنا دیتیاں، دنیا دے عیش نشاد دے مال بنا دیتے۔ سونے دی کمی او دے گھر وچ کوئی نہیں، چاندی دی کمی اس دے گھر وچ کوئی نہیں، پیسے مال روپے دی کمی او دے گھر وچ کوئی نہیں، باغات تے پھل میوے دے اندر کوئی کمی کوئی نہیں۔ حتیٰ کہ اس شادی کیتی، اسے امیر نے شادی کیتی، اللہ فرماندا ہے اس زمین وچ بھی پھلاں دی کمی نہیں آون دیتی۔ ہر سال بچہ پیا جمدا ہے، ہر سال بچہ پیا جمدا ہے۔ اس زمین دے اندر بھی میں سارا نہیں آون دیتا، او زمین بھی سر سبز بنائی ہے، اس وچوں بچیاں دے ڈھیر پہ لگدے نے، اس زمین وچوں مال تے میوے دے ڈھیر پہ لگدے نے۔ اللہ فرماندا ہے ادوں بھی خوشحال کر دیتا، ادھروں بھی خوشحال کر دیتا، مال مویشیاں نال خوشحال کر دیتا۔ وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهَرًا۔ اللہ فرماندے نے او جڑے ویلے کوئی بندہ او دے باغ دا منظر تکن ونجے تے اللہ یاد آوے، اتنا خوبصورت منظر بنایا
کہ مزیدار منظر بنایا. وَكَانَ لَهُ ثَمَرٌ اللہ فرماندے نے دے واسطے پھل ہی پھل بنا دیتے ہیں، میوے ہی میوے بنا دیتے ہیں، ثمرہ ہی ثمرہ بنا دیتا ہے. چلدیاں چلدیاں ایک دن دو بھائیاں دا آپس دے اندر ٹانکرا ہو گیا. ایویں صبح سویرے چلن جویں دو بندے چلدے ن سیر سیاح دی نیت دے نال او دوویں چلدے جا رہے نے. چلدیاں چلدیاں امیر اپنی امیری تے تکبر کرنا شروع کر دیندا ہے، اپنے غریب بھائی نو تانے مارنا شروع کر دیندا ہے، گلاں گلاں دے اندر اپنے غریب بھائی نو کوسنا شروع کر دیندا ہے. آدھے تو رات دن آدھے اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. رات دن تو آدھے ان اللہ هو الرزاق ذو القوة المتین. رات دن تو پڑھ دے ان اللہ یرزق من یشاء بغیر حساب. رات دن اللہ دیاں تعریفاں کردا رہ ویندا ہے، رات دن اللہ دیاں صفتاں دے گن گاوندا رہ ویندا ہے، رات دن اللہ دی حمداں ثناواں تے نعتاں تے صفتاں پڑھدا رہ ویندا ہے، اللہ دیاں تعریفاں تے اللہ دیاں نعتاں پڑھدا رہ ویندا ہے. اللہ اے کردا ہے تے اللہ او کردا ہے. اللہ انہاں نو دیندا ہے بغیر حساب دے. اللہ جنہاں نو پسند کردا ہے انہاں نو اسودہ کر دیندا ہے. اللہ جنہاں نو پسند کردا ہے مالاں دے ڈھیر لا لیندا ہے. او یار تو آدا جو تیرا عقیدہ غلط ہے، تو مشرک ہے. اگر میں مشرک ہوواں، اگر میرا عقیدہ غلط ہویا تا میرے کولوں اے باغ کیوں ہویا، اے میرے کولوں نہراں کیوں ہوے نا، اے سونا تے چاندی تے روپا کیوں ہویا، اے زمیناں کیوں ہوے نا، اے بادشاہ میرے کولو اولاد درجنہ دے درجن کیوں ہوے نا. معلوم ہوندا ہے کہ میں اللہ نو پسند آتا امیر بن گیا. اللہ دشمناں نو تا نہیں دیندا، سجنا نو دیندا. اللہ کساں دینا اس معیار اے بنایا کہ اللہ جس دنیا وچ مال متا چاہ دے او کون ہوندا ہے اللہ دا، تے جنوں غریب کر دے او اللہ دا کی ہوندا ہے، او بادشاہ دشمن ہوندا ہے. جے سجن ہویا تا اللہ اونوں بھوک ماریا، سجن ہویا تا اللہ اونوں کچی کوٹھی وچ رکھیا، سجن ہویا تا اللہ اونوں بغیر کار دے رکھیا، بلڈنگ او دے کول نہ ہویا، پجارو او دے کول نہ ہوے. بادشاہ اے اللہ دے محبوب بندیاں دی نشانی ہے کہ ہر دنیا دی نعمت نال اللہ انہاں نو مالا مال کر دیندا ہے تے کوئی کمی نہیں آون دیندا. او بھائی نو انج تانے پیا ماردا ہے تے گلاں پیا کردا ہے. معلوم ہوندا ہے تیرے اوتے اللہ ناراض ہے تے میرے اوتے کنج راضی ہے. فقال لصاحبه وهو يحاوره انا اکثر منک مالا واعز نفرا. قرآن مقدس پہ دستا ہے کہ اس امیر نے آکڑ خانی دے اندر آ کے تے غریب نو پیاندا ہے. وَهُوَ يُحَاوِرُهُ جدو سفر پہ کردا ہے تے نال چلدا پیا تے گلاں گلاں دے وچ اے گل آ کے تے منڈ دتی سی. ادا انا اکثر منک مالا واعز نفرا. او میرا بھائی جان میں تیرے کول مال وچ وی زیادہ تے اولاد وچ وی، اولاد دا زیادہ ہونا میری مقبولیت دی نشانی ہے، مال دا زیادہ ہونا میری مقبولیت دی نشانی ہے. اس وقت حتیٰ کہ میری جماعت بھی ہے تے جتھا بھی ہے. اتنے پتر میرے راندے میری طاقت نو کون ہلاوے. بعض اوقات بندہ پتراں دے اوتے کی کردا ہے، مان کردا ہے تے اللہ اسے مان نو تروڑن واسطے انہاں پتراں دے ہتھاں انہاں دے منہ وچ لتر مروانا ہے. اوہی پتر جڑے مان دا سبب ہوندے اللہ پھر انہاں پتراں دے ہتھوں تیرے سر وچ لتر دنیا تے مرواندا ہے تاکہ تینوں پتہ لگ ونجے کہ ناز کرن دیاں اے چیزاں نہیں. ناز کرن دا اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوندی ہے. دنیا دی کوئی نعمت تے دنیا دی کسے چیز تے ناز، اس ناز کیتے اپنی جماعت تے، اپنی اولاد تے، یاراں دوستاں تے، سنگیاں تے، جماعتاں تے ناز کیتا ہے. اللہ فرماندا ہے وَدَخَلَ جَنَّتَهُ
وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ گلاں گلاں وچ اپنے دوے غریب بھائی نو آدا ہے آوے پھوڑیاں تے ٹائم گزارن والیا آوے مٹیاں چٹ کے گزارا کرن والیا آوے پھٹے پرانے جتیاں تے پگڑی پا کے وقت گزارن والیا آ تینوں ذرا اپنے باغ دا نظارہ کراواں اپنے باغ دا جڑے بندے دے دل وچ خیال ہوے کسے نو اپنی کھیتی دکھا دے ٹائم اپنے پتر بھی کھاندے ٹائم اپنا گھر بار تے کوٹھی بھی کھاندے ٹائم کہ لوگ بادشاہ میں اتنی بڑی چیز اس نیت نال جڑا اپنی کوئی چیز وکھاون واسطے کسے نو لے جاوے اللہ دا قانون ہے اللہ او شے او دے گھر وچ رہن جیڑی شے تے ناز کیتا ہے اس نو نہیں رہن دیندا اس نے کیا کیتا ہے کہ آ تینو لے ونجا مسیتاں وچ ٹکیا رہنا ہر ٹائم لا الہ الا اللہ پڑھدا رہے آ تینوں ذرا میں باغ دا منظر بھی کھاواں اللہ فرماندے داخل جنتہ جنے ویلے اپنے باغ وچ اس نیت نال وڑدا پیائی اللہ فرماندا ہے واہو ظالم میرے نزدیک وڈا ظالم ہے ظلم بھی کسے ہور تے نہیں پیا کردا لے نفسی اپنے مال تے ظلم پیا کردا ہے اپنی جان تے ظلم پیا کردا ہے جڑا ساریاں چیزاں نو برباد پیا کردا ہے اس تو وڈا ظالم کون جیدی اولاد او دا اکھاں دے سامنے برباد ہوے جیدا گھر برباد ہوے جیدے باغ برباد ہوے اے نیت کرن دے نال اس تو وڈا ظالم ہور کون ہوے ایک ظالم تو ہوندا جڑا کسے دی چیز برباد کرے تے وڈا ظالم او ہوندا جڑا اپنی چیز نو آپ ون کے برباد کر دے اللہ فرماندے نے اتنا وڈا ظالم ہے جڑے ویلے باغ وچ داخل ہوئے اپنے بھائی نو آکھن لگا اظن ان تبید هذه ابدا او میرا بھائی اے جڑی ٹھاٹ باٹ میری ویدا پے اے میرے باغ دیاں عزتاں تے شان پیا ویدا ہے انج نہ سمجھی جو اج ہن تے کل مک ویسن اج ہے عزت تے کل ذلت ہونی ہے اج امیری تے کل غریبی ہونی ہے قطن اے گل نہیں ہو سکدی ما اظن ان تبید هذه ابدا میرا گمان اے وے کہ جویں اج میری عزت ہے ہمیشہ میری ایویں عزت رانی ہے اج میں جوان کل انجے میں بوڑھا نہیں ہونا میں مریض نہیں ہونا میں کمزور نہیں ہونا میں غریب نہیں ہونا میریاں طاقتاں انجے دیاں انجے ٹکیاں راسن اپنے غریب بھائی نو اے گلاں پیا کردا ہے غریب آدا ہے او بھائی جان خیال کر ایو جیاں گلاں نہ کر کل دن قیامت دا وی آون والا ہے دنیا ہمیشہ نہیں رانی قیامت دا میدان بھی آون والا ہے اگوں نو جواب دے کے دیوا ما اظن الساعۃ قائمہ میرا خیال سن گئے اے ملا ملوانے دیاں گلاں جو قیامت اسی کوئی قیامت نہیں اے گلاں کہ دیاں مال دولت زیادہ ہو ونجے تے بندے دا ذہن بھی دعا کرنی چاہیے کہ اللہ مال دولت بھی دے پر انسانیت وچ بھی رکھے او گل نہ کراوے جے دی وجہ نال اللہ آپ ناراض ہو ونجے اس واسطے آدا ہے ما اظن الساعۃ قائمہ میرا خیال سن گئے کوئی قیامت اس واسطے ساڈی زبان سرے کیے چاہ دین اے دنیا دا جہان مٹھا دنیا دا جہان اے دے انگور بھی میٹھے اے دے وچ گناہ کرن دی لذت بھی میٹھی اے دے وچ بغاوت کرن دی لذت بھی میٹھی اس واسطے آدا اے جہان دی لذت وڈی میٹھی اس جہان دی رونق کس ون کے ڈٹھی آدن بادشاہ اے جہان میٹھا اگلا جہان کہیں ڈٹھا آکھے بادشاہ اے جہان رونقاں بھی ایتھے رہنیاں عزتاں بھی ایتھے رہنیاں اساں بھی ایتھے رہنا او جہان کون ویکھ کے آیا جو قیامت اسی ایویں گلاں بڑیاں ہوئیں ملا مولوی دیاں کوئی قیامت دا وجود
کوئی قیامت دا وجود نہیں ہونا. اس واسطے اس انکار کیتا ہے تے نال آدے جے بھائی جان تیری گل من لواں جے قیامت آ بھی گئی. پہلی گل تے ہے نہیں آندی ایویں بس مذاق لوگاں نے جے آ گئی قیامت والا اردت الی ربی لاجدن خیرا منها منقلبا. پہلی گل ہے قیامت آونی کوئی نہیں. جے آ گئی وت تو ایویں راسے جویں ایتھے وے تے میں انج ہوساں جویں اج تیرے سامنے ایتھے وہ. یعنی دن قیامت دے بھی اللہ میری حالت نو بگڑن نہیں دینا. جی اج میں اللہ دا مقبول ہاں تے قیامت والے دن بھی تو اسی طرح مٹیاں چٹدا رہ سے تو انجے پھوڑا تے زندگی گزار سے. تیری وت بھی عزت دی امید ما اظن الساعة قائمہ. قیامت آونی کوئی نہیں. جے آ گئی وت بھی بہتر بدلا ماں ملنا تینوں کچھ بھی نہیں ملنا. قال له صاحبہ. ہن غریب نے تقریر شروع کر دیتی. ہن تقریر کے شروع کی تھی ذرا غریب دی تقریر بھی سن. امیراں دی سندا رہندا ہے انہاں دے دعوے سندا رہندا ہے. انہاں دے کاٹن والے کپڑے پا کے تے موٹاپے بھی ویدا رہندا ہے. انہاں دی پھلیاں گلاں بھی سندا رہندا ہے. انہاں دی دولتاں دی ریلاں تے پیلاں بھی ویکھدا رہندا ہے. ذرا غریب دے جملے سن. اللہ نو کتنی پسند آئی ہے غریب دی تقریر. غریباں نو دنیا تے تو غریب بنایا ہے. اللہ فرماندا ہے میرا محمد بھی غریب ہے. میرا محمد بھی غریب ہے. غریباں دا نبی ہے. غریباں دا سردار بن کے آیا ہے میرا محمد رسول اللہ. اس واسطے نبی کریم فرماندے توبہ للغرباء. او غریباں تانوں مبارک ہوے. غریباں نو کون مبارک تے دینا ہے؟ جے تیرے گھر وچ نائی تینوں مبارک دے تے تو اچھلدا پیا ہوندا ہے. جے میں غریب نو میرا محمد مبارک دے میرے نال دا خوش نصیب کون ہے؟ تیرے جے خوش نصیب کون ہے جنوں محمد دی زبان مبارکہ بھی دیندی ہوے. او محمد مبارک عائشہ نو دے تے ساری بیویاں دی سردار ساری کائنات دی عورتاں دی سردار. جے محمد غریب نو مبارک چا دے تے غریب سارے غریباں دا سردار پوری امت دا سردار پیا بندا ہے. نبی کریم فرماندے او غریبو پشیمان نہ ہویا کرو. میں محمد تساں دے نال میں نبی بن کے بھی آیا تے غریب بن کے بھی آیا. غریبو تانوں مبارک ہوئے. کیسی مبارک؟ نبی کریم فرماندے اسلام آیا بھی غریباں وچ تے راسی بھی غریباں وچ. اسلام دی ابتدا بھی غریب ہے. بلال غریب ہے. سہیب غریب ہے. او بادشاہ روم چو چل کے آون والا سہیل بھی غریب ہے. او بادشاہ او فلانا یاسر آیا او بھی غریب بن کے آیا. اے غریباں دی ابتدا اسلام ہے تے انتہا بھی غریباں دی اسلام ہے. اس وقت نبی کریم نے غریباں نو تسلی دیتی ہے تے غریب آدمی تقریر پہ کردا ہے. تقریر دے اندر کیا آندا ہے اکفرت بالذی خلقک من تراب ثم من نطفۃ ثم سواک رجلا. غریب نے تقریر کر کے اپنے امیر بھائی نو کہا ہے اکفرت بالذی. انہاں چیزاں نو ویکھ کے انکار کس دا پیا کردا ہے؟ کافر کس دا پیا بندا ہے؟ کفر کیڑی ذات نال پیا کردا ہے؟ انکار کیڑی ذات دا پیا کردا ہے؟ او شریک کیڑے رب دا پیا بناوندا ہے؟ میرے رب دے کمال تا ذرا سنو. دماغ خراب نہ کر. دولت دے نشے وچ آ کے فرعون نہ بن. میرا رب کون ہے؟ خالق کا. میرا رب تو ہے جس نے تینوں پیدا کیتا ہے. میرا رب کون ہے؟ بولو یار. جس نے تینوں پیدا کیتا ہے اس میرے رب دا کمال ویکھ. تینوں پیدا کنج کیتا ہے ذرا پیچھے حقیقت ویکھ. اپنی پیدائش دی حقیقت ویکھ.
کنج پیدا کیتا ہے. اللہ فرماندا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ. اللہ فرماندا ہے لوگو مینوں اپنے رب ہون دی قسم ہے میں انسان نو گنی ہوئی مٹی وچوں پیدا کیتا ہے. کنج پیدا کیتا ہے؟ اللہ فرماندا ہے جعلناہ نطفۃ فی قرار مکین. اللہ فرماندا ہے او مٹی گنی چوں میں تینوں بنایا ہے, اس تو بعد میں تیرا نطفہ پانی وچوں بنایا ہے. پانی کوئی نہر بھی کوئی نہیں, سمندر بھی کوئی نہیں. جعلناہ نطفۃ ایک بوند پانی دی, ایک قطرہ پانی دا بنایا. اس قطرے پانی نو فی قرار مکین ایک جگہ تے ون کے ٹھہرا دیتا. ایک جگہ تے اتھے ٹھہرایا جتھا تیرے ابے نو بھی پتہ کوئی نہیں. اتھے ون کے انہوں اندھیرے وچ ٹھہرا دیتا. اس پانی دے بوند دے قطرے نو ون کے روک دیتا. کنج کیتا روک کے اللہ فرماندا ہے مٹی جیڑی گنی ہے اس نو انتخاب کیتا تے چن لیا. اس تو بعد ایک پانی دا قطرہ چن لیا. اس قطرے نو ون کے جگہ قرار مکین تے ٹھہرا دیتا. پھر کیتا ثم خلقنا النطفۃ. اللہ فرماندے نے پھر میں کیا کیتا ثم خلقنا النطفۃ علقۃ. پھر اس پانی دے قطرے نو میں جما دیتا. کہ کیتا جما دیتا. جماون تو بعد پھر کیا کیتا فخلقنا العلقۃ مضغۃ. پھر جمے خون نو میں بوٹی بنا دیتا. حالت ویکھ ادو اپنے کفر نو ویکھ, ادو اللہ دیا قدرتاں تے کمالاں نو ویکھ. میرا بھائی دماغ ٹھیک کر, دماغ نو ٹکانے تے لیا. میرے رب نے تیرے نال کیا کیا کیتا ہے ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ. پانی دی بوند نو خون بنایا ہے, خون نو جما دیتا ہے, جماون تو بعد بوٹی بنا دیتا ہے, بوٹی بناون تو بعد اللہ فرماندا ہے فخلقنا المضغۃ عظاما. فخلقنا المضغۃ عظاما. اللہ فرماندا ہے پھر اس بوٹی نو ہڈی بنا دیتا. بوٹی نو شکل ہڈی بنا دیتا. ہڈی بناون تو بعد اللہ فرماندا ہے فقسونا العظام لحما. انہاں ہڈیاں دے اوتے میں سونا چمڑا چڑھا دیتا. پانی دا قطرہ ٹھہرا دیتا, انہوں جما دیتا, بوٹی بنا دیتا, ہڈی بنا دیتا, اتے گوشت چڑھا دیتا. گوشت تے چمڑا چڑھا کے, گوشت تے چمڑا چڑھا کے اللہ پھر کے کیتا ہی اللہ فرماتا ہے ثم انشاناہ خلقا آخر. پھر اپنی قدرت دا تینوں ایک دھکا ماریا. قدرت دا او جتھے دائیاں دے دھکے بھی کمزور, ڈاکٹراں تے حکیماں دے دھکے کمزور, میں کیا کیتا ثم انشاناہ خلقا آخر. اللہ فرماندے میں تینوں اپنی قدرت دا دھکا دے کے اس جہان چوں کڈ کے دوے جہان چ لے آیا. اللہ جدو بچہ اس جہان چو آیا کنجے اللہ فرماندا ہے فتبارک اللہ احسن الخالقین. اللہ فرماندا ہے انج بچہ آیا اس جہان چو جیڑا ویدا ہے اونوں چمدا ہے. اتنی سونا بنایا جیڑا بھی ویدا ہے ماں چمدی پئی ہے, باپ چمدا پہ, رشتہ دار بوسے پہ لیندے نے, بڑے بڑے پیار پہ کردے نے. اس وقت وہ بھائی نو آدا یار ایویں گلاں نہ کر, گلاں کردے تے پہلے اپنی اس جگہ نو ویکھ جتھے اللہ پاک نے تینوں بنایا ہے, کس شکل دے اندر بنایا ہے. انسان اپنی حیثیت نو ویکھ لوے تو پھر کدے بھی انہاں چیزاں تے ناز نہیں کر سکتا. جدو حیثیت تو نظر ہٹ ونجے, پانی دی بوند والا قطرہ ہئی, پھر وہ خون بنیا ہے, پھر بوٹی بنیا ہے, پھر ہڈی بنیا ہے, پھر اتے گوشت چڑھیا ہے, چمڑا چڑھایا ہے, خوبصورت حسین و جمیل مرد بنایا ہے یا عورت بنائی ہے. اے ساریاں صورتاں بندہ ویکھے تے کدے ناز. اس وقت ادا کفرت بالذی خلقک من تراب. تینوں
اللہ پاک نے پیدا کیتا ہے مٹی وچوں، ثم من نطفۃ پھر نطفہ بنایا، ثم سواک پھر اللہ پاک نے تیریاں ساریاں سیڈاں برابر کیتیاں، تیریاں ٹنگاں تے باواں برابر کیتیاں، او تیرا کن جتھے لگنا ہے اوتھے لا دیتا، نک جتھے لگنا ہے اوتھے لا دیتا۔ اگر اللہ آ دے تو تیرا کیڑا باپ ٹھیک کر سی؟ کوئی ہے لا سکتا ہے نا؟ بات کنج لگ سے اتنے ہے تو کتنی خوبصورت ہے جی، اے نک اتنے لگ ونجے تو بندے ڈر سن کہ نہ ڈر سن؟ جی میرے خیال ہے ایو جا بندہ مسیتی آ ونجے تو سارے نس کے اپنے گھر دیا تو نہیں ٹپ ونجو، اتنی گھوڑا بندہ لگے۔ پر اللہ فرماندا ہے سواکا میں تینوں برابر کر دیتا، برابر کرن تو بعد راجولا میں تینوں کڑیل جوان بنا دیتا، میں تینوں کڑیل جنا بنا دیتا، او میں تینوں مرد بنا دیتا، میں تینوں بڑیاں طاقتاں والا بنا دیتا۔ او اللہ نے تیرے نال اج کیتا تے اس اللہ نو نہیں مندا، بڑا باغی ہے اللہ دا۔ اچھا یار تو اپنے مال تے اپنی اولاد تے ان مادی قوتاں نو ویکھ کے تے تو ناز تے فخر چ آ گیا ہے، تیرا عقیدہ بھی سن لیا ہے، آ غریباں دا عقیدہ بھی سن لیا ہے۔ کنہ دا عقیدہ؟ غریباں دا عقیدہ کی ہوندا ہے؟ لا کنہ لا کنہ هو اللہ ربی هو اللہ ربی ولا اشرک بربی احدا۔ آدھے میرا عقیدہ سن لا کنہ هو اللہ ربی، جنہ جنہ تے تو سہارے تے ٹیکا لا کے تے اپنے شرک نو پروان پہ چڑھاندا وے، میرا عقیدہ تا اے وے لاکنہ کوئی کچھ نہیں، لاکنہ کوئی کچھ کوئی نہیں، جنہ جنہ تے تو سارے تے امیداں رکھدا پیا، جنہ نو کرنیاں تے بھرنیاں والا سمجھدا پیا، لاکنہ کوئی بھی میرے نزدیک کسے طاقت دا مالک کوئی نہیں۔ آکھے کوئی نہیں تو ہور کون ہے؟ آکھے ہو اللہ ہو اللہ، سارے پڑھو ہو اللہ، وہی اللہ، وہی اللہ، وہ اکیلا اللہ، سب کچھ اللہ، کرنیاں والا بھی اللہ، بھرنیاں والا بھی اللہ، کرن والا بھی اللہ، بھرن والا بھی اللہ، تارن والا بھی اللہ، توڑن والا بھی اللہ، بڑھاون والا بھی اللہ، بگاڑن والا بھی اللہ، سنوارن والا بھی اللہ، اول چ بھی اللہ، آخر چ بھی اللہ، ظاہر چ بھی اللہ، باطن چ بھی اللہ، صبح میں تا اللہ، شامیاں میں تا اللہ، برگ چ تا اللہ، بہار تا اللہ، بر تا اللہ، بادے تا اللہ، بین تا اللہ، مقین تا اللہ، دتیم تا اللہ، عظیم تا اللہ، کریم تا اللہ، رحیم تا۔ سن لے پے ہو سارا اے غریب دا عقیدہ ہے، اس کا ماشاءاللہ امیر ہے نا، ایک دا عقیدہ ہے، اے غریب دا عقیدہ ہے کہ سب کچھ اللہ، اتے ویکھو تا اللہ، تلے ویکھو تا اللہ، باغاں وچ اللہ نظر آوے، نہراں وچ اللہ نظر آوے، قدرت اودی چلے، ہمت اودی چلے، قوت اودی چلے، سروت اودی چلے، قدرت چلے تا اودی، عظمت چلے تا اودی، حشمت چلے تا اودی، نسبت چلے تا اودی، حسبت چلے تا اودی، جلال اودہ، جمال اودہ، کمال اودہ، اقبال اودہ، انوال اودہ، حکومت اودی، عزت اودی، شان اودہ، وقار اودہ، اے ساریاں چیزاں غریب دا لیکن هو اللہ ربی، او سارا کچھ میرا رب ہے، تو کچھ بھی نہیں۔ غریب دی نظر کس تے ہوندی ہے؟ تے امیر دی اپنی دولت تے۔ آج شو میں کار تے جلدی پہنچ رہے ہاں تے اے غریب شدا او جی خرگوش تے کچھوے نے مقابلہ کیتا ہے، خرگوش نو اپنے ٹپیاں تے ناز ہے، کچھوے نو اللہ دی قدرت دے اوتے ناز ہے۔ خرگوش پہلے پہنچا یا کچھوا پہنچ گیا نا، او اتنے ہی ستا رہے ہیں، آدھے نہ ستیاں دے کٹے ہی جمنے نے واسطے۔ لیکن
هو اللہ ربی ولا اشرک بربی احدا. میں غریب دا عقیدہ سن، سب کچھ میرا اللہ ہے، میں تو اپنے اللہ دے نال کسے ایک نو بھی شریک منن واسطے تیار. تو جنہ جنہ تے امیداں لاندا پیا کوئی ایک بھی شریک کوئی نہیں اللہ دا. شریکاں تو پاک میرا اللہ، فریقاں تو پاک میرا اللہ، وزیراں تو پاک میرا اللہ، مشیراں تو پاک میرا اللہ. اس وقت او بھلے مانے سا اپنے باغ وچ جدوں وڑدا پیا وے، اپنے باغ وچ وڑدا پیا وے تے تو اے گل کیتی ما اظن ان تبید هذه ابدا کہ باغ کدے بھی برباد نہیں ہون لگا. حالانکہ اس گل کرن تو پہلے تینوں اے آکھنا چاہیدا اے اذ دخلت جنتک قلت ما شاء اللہ لا قوت الا باللہ. او باغ وچ داخل ہون دے ٹائم آکھیا او ساریاں طاقتاں دا مالک تا او ہوے، برباد کرے تا آپ کرے، آباد کرے تا آپ کرے، شاد کرے تا آپ کرے. میریاں طاقتاں ایتھے چلدیاں کوئی نہیں. او جڑے ویلے باغ وچ داخل ہونا سی، باغ وچ وڑیا، اس ٹائم تا تینوں آکھنا چاہیے ماشاء اللہ. گل آ گئی انشاءاللہ علی، تینوں اے آکھنا چاہیے سی، لیکن تو ناز کیتا ہی، فخر کیتا ہی. حالانکہ ترانی انا اقل منک مالا وولدا. اگر تو ویکھی آئی جے تو تا امیر بن گیا ہے، میں غریب بن گیا. اے غربت کوئی میں آپو تا اپنے گھر وچ مسلط نہیں کیتی. اے میری غربت دے فیصلے کرن والا کون ہے؟ تیری امیری دے فیصلے کرن والا کون ہے؟ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے جڑے ویلے کسے چنگی چیز دے تے نظر پے ونجے تے تینوں پسند آ ونجے تے آکھیا کر ماشاء اللہ. کیا آکھیا کر؟ جڑا بندہ اے ماشاء اللہ آکھدا ہے او چیز برباد ہون تو بچ ویندی ہے تے نظر بد تو بچ ویندی ہے تے محفوظ ہو ویندی ہے. اس وقت مسجد ہاں ایڈی انج نہیں کرنا، اے خوبصورت مولوی ہاں انج نہیں کرنا. کیا آخنا ہے؟ آرادھیے دی مرضی نال اے سارا ہوتی مرضی نال، ایدی کوئی مرضی نہیں، ایدا کوئی ارادہ نہیں، ایدی کوئی طاقت نہیں، ایدی کوئی ہمت نہیں، ایدی کوئی طاقت نہیں، ایدی کوئی ثروت نہیں، ایدی کوئی ملکیت نہیں، ایدی کوئی خلقیت نہیں، ایدی کوئی اولیت نہیں، ایدی کوئی اسمیت نہیں، ایدی کوئی نسبیت نہیں، ایدی کوئی حسبیت نہیں. جو کچھ بھی ہے ماشاء اللہ کس دی وجہ نال اللہ دی مرضی نال. اس وقت بھائی نو آدا ہے اگر مینوں غریب دیکھ کے تو گلاں کیتیاں نہیں بڑی غلطی کیتی. کیتی آخر کی غلطی کیتی ہے؟ میں انج راسے تے تو انج راسے. آخر نا نا میرا بھائی تینوں غلطی پہ لگ دی ہے. فاسا ربی ایوتینی خیرا من جنتک. اسا ربی مینو اپنے مالک تے بڑیاں امیداں نے. ہاں تا غریب، ہاں تا ظاہری طور تے میں غریب ہاں پر میری امیداں بڑیاں لمبیاں نے. میں لمبیاں امیداں دا مالک ہاں میرا بھائی وا. اس وقت میں تینوں آدا پیا مینوں اپنے رب تے امید ہے. یوتینی خیرا من جنتک، مینوں اللہ تے امید ہے میرا اللہ تیری انہاں باغاں کولوں وڈا باغ ماں دے سی. انیاں تیریاں عزتاں کولوں مینوں زیادہ عزتاں چا دے سی. کیونکہ مالک جو ہوئے یہ فیصلہ میرے امیر کرن دا کر دے تا کون ہے جڑا میرے فیصلے دے اندر رکاوٹ پا سکے. اس وقت وَيُرْسِلَ عَلَيْهَا حُسْبَانًا مِّنَ السَّمَاءِ فَتُصْبِحَ صَعِيدًا زَلَقًا. مینوں امید ہے کل
کل دے دن اللہ مینوں تیرے نالوں وڈا امیر چا کرے تے جڑیاں چیزاں تے تو نال پیا کر دے واو یرسل علیہ حسبانا آسمان تو راتوں رات کوئی گرم اگ دا جھونکا چا بھیجے تیریاں ساریاں باغاں تے کھیتیاں نو جلا کے رکھ دے تے اودے کولوں پوچھن والا کون ہے فتصبح سعیدا زلقا رات نو جڑے ویلے سیسے باغ تیرا لہکدا تے چمکدا تے دمکدا تے رمکدا تے سمکدا پیا ہونا ہے جڑے ویلے صبح اٹھ سے تیری اکھ کھلنی ہے فتصبح سعیدا زلقا صبح اٹھ سے تے کوئی شے نظر ہی نہیں آسی چٹیل میدان ہو سی بابے نو ہاتھ مارے تے دوے نو ہاتھ مارنا بابا میں تو پکڑے ہیں دوے نو ہاتھ نہ مار ہاں جی خیال ہے جیندے پے ہو اچھا اللہ آسمان تو کوئی راتوں رات آفت بھیج دے جدا نتیجہ نکلے کہ تیریاں ساریاں دولتاں نو اگ لگ ونجے سارے باغ تیرے سڑ کے ختم ہو ونجن ملیاں میٹ ہو ونجن آؤ یصبح ماؤہا غورا فلن تستطیع له طلبا جڑی نہر تے ناد پیا کر دے جو بارش اللہ نہ بھی دے تا مینوں پرواہ نہیں میری اپنی نہر چ پانی وگدا پیا اللہ تیری نہر والا پانی تلے سکا کے خوشو کر دے فلن تستطیع له طلبا ساری دنیا دے بور کرن والے آ ونج ایک قطرہ بھی زمین تو اتا نہیں لیا سکدے ایک دا کی دے غریب دا آکھو جو پانی کے دے قبضے وچ خشک سالی پا دے تے قطرے قطرے واسطے بندہ ترسدا رہ ونجے اے او دے فیصلے جے اتنا دے دے تے بندہ رکدا رہ ونجے رڑنا شروع ہو ونجے مکان پہ رڑ دینے زمین پہ رڑ دیاں نے ملکاں دے ملک پہ رڑ دینے اے سارے فیصلے اپنی مرضی نال کردا ہے نہ دیون تے آوے قطرہ بھی نہ دے دیون تے آوے تے سب چیزاں گما کے رکھ دے اس وقت جے اللہ تیریاں نہراں خشک کر دے تے تو کی کر سکدا ہے آکھے جل جل غریبا میں تیرے عقیدے سنے ہوئے کچھ بھی نہیں ہوندا او رات اپنے گھر چلا گئی ہے او اپنے گھر چلا گئی ہے اس رات دے اندر اللہ فرماندا ہے وا اوہی تبی سماری ہی فاصبح يقلب كفيه على ما انفق فيها وهي خاوية على عروشها اللہ فرماندے جے ویلے صبح سویرے اٹھے میرے عذاب نے راتوں رات وہی تبی سماری او دے باغ تے قبضہ کر لیا سی اوہی تا اونوں احاطے وچ کر لیا سی اونوں گرفتار کر لیا سی اللہ تیرا عذاب کنج آیا ہے اللہ کریم فرماندا ہے انج عذاب میرا آیا ہے او دے باغ نو آ کے جڑا تو کھیڑ دتا ہے جڑا تو کھیل کے پھلاں والا پاسا جڑا اُتے چمکدا پیا ہے اُتے پھل لگے ہیں انہاں نو زمین تے کر دتا ہے جڑا نو اُتے کر دتا ہے اتوں اگ دا جھولا لا کے تے سب کچھ ساڑ دتا ہے جڑے ویلے سب کچھ سڑ گیا ہے اللہ فرماندا ہے فاصبح کہ ہو گئی اگے صبح ہو گئی صبح سویرے اٹھیا ہے کہ ونجا باغ نو پھیرا مارا امیر دی عادت ہوندی ہے کہ باغ نو صبح سویرے پھیرا مارسی تے رستے دے تے چل دیا پھر بھی اگے پیچھے تھکا سٹسی کچی کدے اتاں کرسی اپنی چادر تے دھوتی نو اتاں کر کے ٹرسی لوگاں نو وکھا کے چلسی کہ میں اپنے باغ والے پاسے جا رہا اینے ناز تے فخر نال جاندا پیا باغ والے پاسے اللہ فرماندا ہے جڑے ویلے باغ والی زمین دے اوتے پہنچے تے کی ویکھدا یقلب کفئی اللہ فرماندا ہے ہتھاں وچ ہاتھ پا کے تے مروڑدا پیا کدے ہتھاں نو چک پوندا جو اے کی ہو گیا ہے باغ نظر نہیں آندا مال نظر نہیں آندا پھل نظر نہیں آندے ایتھے تا پتہ لگدا ہے رات ساری اگ جلدی رہ گئی ہے سب کچھ راکھ بنیا پیا ہے او پھل ملنا تا دور دی گل ہے مڑی بھی چٹ ہو گئی ہے مڑی بھی جڑا کچھ علامہ انفق فیا جڑا کچھ مال دولت اس باغ دے پالن دے اوتے لاندا رہ گیا او بھی مینوں وصول نہیں ہویا تے سب کچھ برباد ہو گیا ہے وہی خاویۃ علی عروشیا الٹا پلٹا سارا باغ ہویا پیا کچھ نظر نہیں آندا اسے ٹائم پچھتایا
اسے ٹائم کیا ہوا پچھتا کہتا ہے یقول یا لیتنی لم اشرک بربی احدا. او کائنات والے ہو اے جڑی میرے اوتے مصیبت آئی ہے میرے شرک دی وجہ نال آئی. کس وجہ نال؟ جے شرک نہ کرا اللہ دا شریک نہ بناوا اللہ نو وحدہ لا شریک سمجھا ساریا طاقتاں وی اودیاں سمجھا باغ وچ داخل ہوا تے ماشاءاللہ وی آکھا جے اے کم کرا انشاءاللہ آدا رواں ماشاءاللہ آدا رواں لا قوت الا باللہ آدا رواں. او کائنات والے ہو کدے بھی میری بربادی نہ ہویا اے بربادی ساری شرک دی وجہ نال ہوئی ہے. شرک دی وجہ نال ہوئی ہے تو پھر بندے دا پتر بن شرک چھوڑ دے نہ. پھر آتا ہے یا لیتنی لم اشرک بربی احدا. کاش کہ میں اللہ دا شریک نہ بناواں تے اج اے بربادی بھی نہ ہویا. پھر بھی اسے گل تے کھلتا ہے اے نہیں آدا اللہ میری شرک تو توبہ ہے کھلتا اسے شرک دیتے آدھا شرک نہ کرا تے کم از کم چیز دنیا دا فکر ہے تے ایمان دا فکر مڑ بھی نہیں آیا. آخرکار اللہ کریم فرماندے نے ولم تکن لہ فئۃ. او دیاں جماعتاں کتھے گئی ہیں او دے پتر کتھے گئے جنہاں تے ناز کردا آئی. پتر بھی طاقتاں زور جماب دے گئے مال اولاد دیا جماعتاں دیا طاقتاں بھی ختم ہو گیا. ینصرونہ من دون اللہ. اللہ فرماندا ہے میرے علاوہ کوئی شے اودی کم نہیں آئی میں برباد کرن تے آیا تے کوئی اونوں آباد. وکان منتصرا. اللہ فرماندے نہ خود میرے کولوں بدلہ لے سکدا ہے نہ اودی کوئی جماعت میرے کولوں بدلہ لے سکدی ہے نہ اودی اولاد میرے مقابلے وچ آ سکدی ہے. ساریاں طاقتاں ٹھیڑ ہو گئیاں ساریاں طاقتاں کمزور ہو گئیاں. جتھے میرے مالک دی طاقت آ گئی جتھے مالک دی طاقت آ گئی اتھے ساریاں طاقتاں. اللہ فرماندا ہے جدوں سارا کچھ اکھاں نال ویکھ لیا کہ طاقتاں اودیاں چلدیاں نے مرضیاں اودیاں چلدیاں نے وقت تینوں مننا چاہیدا ہے. هنالک الولایۃ للہ الحق. هنالک الولایۃ للہ الحق. تینوں من وجنا چاہیدا کہ ساریاں طاقتاں دنیا تے بھی اودا اختیار چلدا ہے تے اگاں بھی اسے دا اختیار چلنا ہور کسے دا نہیں چلنا. او خیر الثواب و خیر العقبا. بہتر بدلے دنیا تے او دے سکدا ہے تے جڑا بدلہ او دے اوہی چنگا بدلہ ہوندا ہے اور کوئی چنگا نہیں ہوندا. اس وقت اللہ کریم فرماندے نے اے میرے پاک پیغمبر مثال بیان کر کہ دنیا دی طاقت تے ناز کر کے اللہ نو نہ بھلایا کرو. جڑے ویلے بھی کوئی کام کیتا کرو نال آکھیا کرو انشاء اللہ. یہ سورت کہف شروع ہے. سورت کہف انشاءاللہ بقایا قصے جڑے رہ گئے اگے ذوالقرنین دا قصہ آ رہا ہے وہ بھی تانوں سناونا ہے. اصحاب کہف والا قصہ آ رہا ہے وہ بھی تانوں سناونا ہے. تو موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام دی جڑی ملاقات ہوئی سی وہ بھی اسے صورت وچ واقعہ وہ بھی تانوں سن سو تو پھر بے ترتیب انشاءاللہ جڑا باقی رہ گئے اگلے جمعے شروع کرساں او پھر اس تو